السلام علیکم بیلیو تے سنگیو تے ویریو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اج اس ٹائم اسی آئے آں، ساڈے اک دوست نیں فیضان چیمہ صاحب، ایہناں نے رکھے ہوئے نیں گھوڑے بڑے شوق نال، نال ایہناں سوئمنگ پول وی بنایا ہویا ہے۔ تے او اساں ایہناں دے تہانوں گھوڑے وکھانے، گھوڑیاں وکھانیاں نیں۔ اک مزے دی گل ایہہ وے، ایتھے گھوڑی نا اک سیل وی کرنی ہے بڑی زبردست، او وی تہانوں دسینے آں۔ فیضان بھائی نال گپ شپ وی لانے آں اپنی ماں بولی پنجابی۔ فیضان بھائی، السلام علیکم، کی حال ہے؟ جی ٹھیک۔ فیضان بھائی، ایہہ دسو کتنے گھوڑے رکھے نیں تے گھوڑیاں؟ گھوڑے بھائی جان، اساں چار گھوڑیاں رکھیاں نیں۔ اچھا۔ تے دو گھوڑے نیں ساڈے۔ اچھا۔ تے نال اوہناں دیاں وچھیریاں۔ اچھا، وچھیریاں۔ ہاں جی۔ ایہہ کدن توں شوق کر رہے ہو؟ ایہہ بھائی جان شوق سانوں بچپن دا وے۔ اچھا۔ وڈے بھائی ہوری کردے سن، اگوں ہن مینوں شوق ہے۔ اچھا۔ جی ہاں۔ گھوڑیاں دا؟ جی ہاں، گھوڑیاں دا۔ اچھا، تے ایہہ جیہڑا اس نوں تسی نال ویچدے وی رہندے ہو تے لیندے وی رہندے ہو، لین دین والا ہی کم لگا رہندا؟ جی ہاں۔ اچھا، ایہدی اج کل تاں نیزہ بازی دا بڑا لوک شوق کردے۔ جی ہاں، بالکل۔ تسی وی نیزہ بازی کوئی کردے ہو کوئی؟ نیزہ بازی اسی نہیں کردے بھائی جان، ساڈی گھر دی بریڈ ہے، شوق توں رکھے۔ اچھا، جیہڑے فیضان بھائی آ نا، اوہناں نوں گھوڑیاں دا ایڈا پتہ کوئی نہ۔ تے ایہہ چاچا نواز ہے، ایہناں دی ساریاں دی نہیں دھیان شیان ہی او کریندا۔ ایہنوں زیادہ پتہ گھوڑیاں دے بارے، ایہہ سانوں دسیسی۔ ہاں چاچا جی، ایہہ دسو، ایہہ کیہڑی گھوڑی ہے تے اس دے بارے کوئی دسو نا سانوں۔ ایہہ گھوڑی جناب دیسی ہے۔ اچھا۔ قد دا 62 انچ ہے۔ اچھا، او والی۔ جی ہاں۔ ایہہ اچھا۔ دوجا سوا سوئی ہے جی۔ ہاں، ہاں۔ اک وچھیری اساں ویچ چھڑی ہے، اک وچھیری ایہدے مگر ہے۔ اچھا، اور وچھیری اساں نہیں ویچنی، گھوڑی دے۔ اچھا، ایہہ والی ویچنی ہے گھوڑی؟ جی ہاں۔ تے 2.5 مہینے دی گبھن ہے جی۔ اچھا۔ بڑا ودھیا۔ 2.5 مہینے دی گبھن جی؟ 2.5 مہینے دی گبھن۔ اچھا، ایہدی عمر، ایہدی کیہڑی نسل، کیہڑی دیسی بندی ہے؟ ہاں جی؟ دیسی نسل ہے؟ دیسی نسل ہے۔ اچھا، ایہدی کتنی ڈیمانڈ جی؟ ایہدی ڈیمانڈ جی 5 لاکھ۔ 5 لاکھ روپیہ۔ جی ہاں، اگوں 2.5 مہینے دی۔ ہاں، او فیر گبھن ہی ہوئی جی۔ جی۔ ایہہ جیہڑا نا جی، ایہہ وچھیرا، اس دے بارے دسو۔ ایہہ وچھیری ہے جی، ایہہ۔ وچھیری۔ ایہہ اسی لاہ لینی ہے جی، وچھیری۔ ہاں، ایہہ تے لاہ لینی ہے، اس دے بارے اوہی دسو نا جی، ایہہ کیہڑی نسل بنی ہوئی؟ ایہہ نہیں نسل۔ ایہہ ہی ہے دیسی بنی۔ پیو نکلیا سی جی، ایہہ وی دیسی۔ ایہہ اپنی بریڈ ہے تہاڈی؟ جی ہاں، ساڈی بریڈ ہے۔ اچھا، تے ایہدا پیو جی ہے جیہڑا نہیں چکیاں والا گھوڑا۔ ہاں، ہاں۔ ایہہ اوہدی بچی ہے۔ ہاں جی۔ ایہہ ماں دے کول دی مشکل۔ اچھا۔ ایہہ جیہڑا نا جی، ایہہ کتنی ایہدی عمر ہو گئی؟ ایہدی عمر 8 مہینے دی۔ اچھا، ایہدی 8 مہینے ہو گئے جی۔ کتنی عمر ہو گئی اس دی؟ ایہدی عمر ہے جی 2 سال۔ 2 سال اس دی عمر ہو گئی؟ 2 سال۔ اچھا، تے ایہہ جیہڑا ایہہ بن گئی ہے۔ ایہہ بن گئی ہے؟ بن وی گئی ہے۔ اچھا، ایہدا کی قد ہے تے کی قد اس دا کتنا ہے؟ ایہدا جی 58۔ اچھا، 58 ہے۔ جی ہاں۔ اور اندر جیہڑا کھلا ہے، اوہ کی گھوڑی ہے؟ جی ہاں۔ رکھی ہوئی ساریاں گھوڑیاں جو؟ جی ہاں، ساریاں گھوڑیاں۔ ایہہ دروازہ بند۔ اچھا۔ ایہدی کیہڑی نسل چاچا؟ ایہہ وی دیسی ہے۔ اچھا، دیسی ہو گئی۔ جی، ایہدا قد 63، 64۔ ایہہ تاں مینوں لگدی ساریاں نالوں ہی اچی۔ ایہہ 64 تہانوں دس۔ ہاں، اوہی نا، وی ساری توں اچی دی۔ جی، ایہدی او دھی ایہدی ہے نا۔ ہاں، ایہہ جدے کوئی سواری کریندا توں وی کوئی نہ؟ کوئی نہیں جی، اج بس شوق ہی رکھیا۔ اچھا، بس ڈکی رہندی ہے۔ ہاں، نہیں، کسے ویلے چڑھ جائے تے میں تے چڑھ نہیں سکدا۔ اچھا، اچھا، کسے ٹائم او ہاں، او کوئی نہیں، روٹین نہیں۔ نہیں، روٹین۔ اچھا، جی، ایتھے اندر رہنی۔ ایہناں دی مڑ کے ہور کی سیوا سووا کردے؟ سیوا پٹھے ہنے نوکراں پا چھڈنے۔ ہاں۔ تے جدوں ایہہ آن کت تے ہاں، ہاں۔ بنوا چھوڑی۔ کسے ہور دے گھوڑے تے لے گئے، اپنا کوئی نہیں رکھیا۔ ایہہ فتح جنگ توں آئی ہے جی، نواباں دا گھوڑا سی۔ اچھا۔ او انڈیا نسل دا گھوڑا سی۔ ہاں، ہاں۔ ایہہ وچھیری ہے جی۔ اچھا، اوتھوں آئی ہے جی۔ نہیں، نہیں، ایہہ سوئی ہے، اس گھوڑی دی بچی ہے۔ اچھا، اس دا بچہ اوتھوں تساں کراس کرایا؟ کراس کرا کے لیاندی۔ اچھا، کراس اوتھوں کرائی۔ جی۔ ادھر آؤ۔ ایہہ پکیاں گھوڑیاں نیں۔ نہیں، او نوکر ہی نہیں آیا۔ اچھا جی بھراوو، اصل وچ جیہڑا نا گھوڑیاں رکھنیاں تے بڑیاں سوکھیاں ہوندیاں، لیکن انہاں دی جیہڑی سیوا کرنی بڑی اوکھی۔ تے ایہہ ہن بیچاریاں سدھی گل ہے، کھلوتیاں تے بھکھیاں ہی ہن، تاں تے نسدیاں ودیاں۔ آئی اے فتح جنگ چوں۔ اچھا، فتح جنگ چوں۔ فتح جنگ چوں گھوڑی آئی اے، ایہہ وی 2.5، 3 مہینیاں دی۔ اچھا، 2.5، 3 مہینے دی حالے تک صرف ہے؟ جی ہاں، ڈھائی۔ اچھا۔ اک سوا سوئی اوتھے پچھے۔ اچھا۔ ساڈے کول 2.5، 3 مہینے ہو گئے نیں اساں بنوائی ہے۔ ہاں، گبھن ہے۔ ایہہ 25 والے گھوڑے توں۔ اچھا۔ جی ہاں۔ ہاں، ہاں۔ تے ایہہ، اچھا، ایہہ وی ہن اس دا ایہدی وی سیل ہے، تے اوہ وی سیل ہے، اور ایہدا کی ریٹ ہے؟ ہیں جی؟ ایہہ لین دین دا کم روٹین وچ بس چلدا رہندا؟ نہیں، اونج ہی او چودھری ہے، وچوں دو کڈھو تے ویچدا نہیں ہن۔ اونج کوئی نہیں ویچدا؟ نہ، نہ۔ ایہدا ریٹ کی ہے؟ ایہدا کتنی ڈیمانڈ؟ ایہدی 4 لکھ ڈیمانڈ۔ ایہدی 4 لکھ ہے؟ جی۔ اوہ پہلی ساڈی رہ گئی۔ کیہڑی؟ جیہڑا پہلے نمبر ہے۔ اوہ تہانوں کتنا عرصہ ہو گیا اس کم وچ، گھوڑیاں the care share? محنت جی، ہاں۔ تقریباً 30 سال، 40 ہو گئے نیں۔ گھوڑیاں دے وچ؟ جی، اسیں ٹانگے چلاندے ساں۔ اچھا۔ تے ایہہ کیہڑی ہے جی نسل؟ ایہہ بہت ڈاڈھی نسل ہے جی، ایہنوں کہندے نیں سمد کلی۔ ہاں، سمد۔ کھنڈ چ لیک۔ اچھا۔ ایہہ نکرے گھوڑے دی بچی۔ اج جو اج دا ساڈا ایہہ ولاگ ہے جیہڑا اساں گھوڑیاں دے بارے معلومات دتیاں بھئی گھوڑیاں کیویں دیاں ہوندیاں تے کیویں رکھیاں ہوندیاں۔ امید کرینے آں کہ تہانوں پسند آسی۔ امید کرینے آں تہانوں ساڈی ویڈیو پسند آسی۔ اگر ساڈی ویڈیو اچھی لگے، ساڈے چینل نوں سبسکرائب کریا تے بیل آئیکن دبایا تاکہ مزید اچھی ویڈیو تسی ویکھ سکو۔ بہت شکریہ۔ السلام۔